کلمے دے وارثانے منیا عتیق تائیں، کلمے دے وارثانے منیا عتیق تائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں۔ سونے نبی تو بعد، سونے نبی تو بعد امت نبی دا سائیں، کلمے دے وارثانے منیا عتیق تائیں۔ لکھاں سلام ہون صدیق بادشاہ نوں، لکھاں سلام ہون صدیق بادشاہ نوں، مونڈے تے چک کھڈائے حسن و حسین تائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں۔ پیارا عمر وی آلے رسالت دا خیر خاصی، پیارا عمر وی آلے رسالت دا خیر خاصی، عثمان تے علی دی، عثمان تے علی دی محبت دی گل سنائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں، کلمے دے وارثانے منیا صدیق۔ کلمے دے وارثاں دی عقیدت تے دس چھڑیے، کلمے دے وارثاں دی عقیدت تے دس چھڑیے، کلمے دے وارثاں دی عقیدت تے دس چھڑیے، کلمے دے وارثاں دا عقیدہ وی ہن وکھاویں، کلمے دے وارثاں دا عقیدہ وی ہن وکھاویں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں۔ اور آل نبی وی آلہ، اصحاب وی اجالا، آل نبی وی آلہ، اصحاب وی اجالا، دعاں دا بغض لے کے، دعاں دا بغض لے کے دنیا تو مر نہ جائیں، دعاں دا بغض لے کے دنیا تو مر نہ جائیں، کلمے دے وارثانے منیا عتیق تائیں۔ آیا ماہ محرم، آیا ماہ محرم، درد و علم دا موسم، آیا ماہ محرم، درد و علم دا موسم، رفض و خروج چھڑ کے، رفض و خروج چھڑ کے دعا دے گیت گائیں، رفض و خروج چھڑ کے دعا دے گیت گائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں، کلمے دے وارثانے منیا، کلمے دے وارثانے منیا صدیق تائیں، کلمے دے وارثانے کربل چ ڈیر لائے، کلمے دے وارثانے کربل چ ڈیر لائے، کلمے دے وارثانے کربل چ ڈیر لائے، میرا سلام اوتھے، میرا سلام اوتھے بادے صبا پہنچائیں، میرا سلام اوتھے بادے صبا پہنچائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں، کلمے دے وارثانے منیا صدیق تائیں۔